سات گنا نفع عطا ہوا جس وقت حضرت علی پاک علیہ الصلوۃ والسلام اپنے گھر وچ گئے حضرت سیدنا اللہ کے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے ہاتھ اٹھائے
جس وقت تیسری روجیر دیتی نا تے پھر اس فقیر نے ہاتھ اٹھایا کہ مولا اینو زمینی آسمانی آفت و بلیات کو محفوظ فرمائے ہر آفت و بلیات کو اس نو محفوظ فرمائے ادھر فقیر دی دعا ادھر اللہ دے نبی دی بات دعا ہے عیسیٰ علیہ السلام تے فقیر دی دعا اس تو بھی دے کام آ گئی حضرات زیردار نے آقا علیہ السلام نے غلام جس وقت شام ہوئی وہ ٹوپی اپنے گھر والے آئے لوگ جڑے شکایت کرتے سی گلے شکوے کرتے سی حضرت عیسیٰ علیہ السلام دے سلام دے کہنے لگے اللہ دے نبی عیسیٰ علیہ السلام تسی تے واسطے برداشت کیتے سی لیکن وہ ٹوپی صحیح سلامت آئے صحیح سلامت اللہ خالق کائنات کے رستے دے اندر دل کھول کے